بسم اللہ الرحمن الرحیم نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا صدق الله العظيم۔ مختصر حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہوون۔ حضرت محترم، اس بات اندر کوئی شک اور شبہ نہیں، سوڈی والد احباب، نوجوان بزرگ بچے علماء نال بڑی محبت دا مختلف شکل اندر اظہار فرماندے نے۔ اللہ پاک تواڈی محبت نو اپنی عدالت چ قبول فرمائے۔ ایک چھوٹی جی گزارش ہے، جڑا درمیان اندر خلائے ذرا تھوڑے تھوڑے قریب ہو جاؤ، ایک ذرا تھوڑا جہا ماحول بن جاندہ ہے۔ آجو اللہ برکت دے۔ اور دوسری بات، اللہ پاک دی رحمت اور اس دی توفیق دے نال کئی علاقیاں دی اندر پروگرام تے دیکھی دے، کسے جگہ بزرگ جیڑے نے پروگرام دی صدارت کر دے نے، کتے نوجوان، کتے کوئی۔ لیکن اس گاؤں دے اندر، اس پنڈ اندر ماشاءاللہ نوجوان لڑکے جلسیاں دا درساں دا دل اندر چاہ شوق بڑھے، دعا کرو اللہ عمل بھی عطا فرمائے۔ جس طرح ماشاءاللہ اج دے پروگرام دا اہتمام انتظام پائی ناظم صاحب انہاں تے پائی ابو سفیان، اور ماشاءاللہ انہاں دے موکل تو آئے مہمان حبیل ساجد صاحب، اور میری ماشاءاللہ ماڑی جی پائی آصف تے بھی نظر پئی، وہ بھی پنڈ دے مہمان ہی ہوندے نے۔ دیگر احباب پائی ماجد قربان محسن اور انہاں دے پائی دیگر احباب پائی اختر بھی محمد دین، جتنے بھی ساتھی نوجوان نے، حضرت قاری صاحب اللہ انہاں دی قبر تے رحمت فرمائے، انہاں دے صاحبزادے جو پروگرام نو چلا رہے نے، اللہ پاک اس نوجوان نو والد واسطے صدقہ جاریہ بنائے۔ دعا کرو اللہ سارے نوجوانہ دی عمر اندر اللہ برکتاں عطا فرمائے۔ مذاق نہیں، طنز نہیں، کیونکہ اللہ دے نبی دی شریعت ہے، دین ہے۔ جو لڑکے نوجوان نے اللہ کولوں دعا کرو اللہ بہتر رشتے آندہ انہاں واسطے اہتمام فرمائے۔ اگر بچیاں کا اندر جوان نے اللہ بہتر نیک جوائی عطا فرمائے۔ میرے بچ کوئی دو چار ساتھی بھی نے، بعد ہوندہ دا مذاق ہونا ہے، بہرحال اللہ پاک انہاں دا بھی بہتر ثواب لائے۔ اور ماشاءاللہ بڑی اللہ جامدہ ہے، دلی طور تے خوشی، قاری صاحب دی طبیعت دا بھی معاملہ، پھر بھی محبت اندر بیٹھے نے۔ یار درد دل نال دعا کرو، جویں لوگ کہندے نے نا فلانے بابے دی رب نہیں موڑدا، تے اللہ جواناں دی بھی نہیں موڑدا۔ دلوں دعا کرو۔ ایک تے قاری صاحب چھاڑ کے ٹور گئے، دوجے جڑے موجود نے نا
اللہ پاک انہوں صحت ایمان علی نیک لمبی زندگی عطا فرمائے، اللہ انہوں دے دنیا دے معاملات بھی بہتر فرمائے، اپنیاں رحمتاں فضل فرمائے۔ اللہ جدوں کچھ بھی نہیں سن تو پانی دے قطرے تو بنایا ہے تے بنی چیز نو درست کرنا تیرے اگے مشکل نہیں۔ قاری صاحب نو ڈاکٹرہ تو نجات دے کے صحت ایمان علی نیک لمبی زندگی عطا فرما۔ حضرت محترم، دنیا دا نظام ہے، دنیا ایک چل چلی دا میلہ ہے۔ جس طرح ساڑھے بڑے پیارے ساتھی بھائی مشتاق ٹھیکیدار صاحب انہاں دی سابقہ سس جیڑی کل دنیا تو چلیاں گئیاں، دعا فرماؤ اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے۔ اور بھی جتنے مسلمان مرد عورتاں بچے دنیا تو چلے گئے، اللہ سب تے خیر فرمائے۔ حضرات محترم، دنیا دا ایک سلسلہ نظام ہے، اس کائنات اندر بڑے بڑے ظالم لوگ آئے اور بڑا بڑا ظلم کرنے والے، دین تو دوریاں اختیار کرنے والے، اور اپنی زندگی دے اندر ایسی زندگی گزاری کے معاشرے دے اندر ایک دہشت پھیلا کر کے رکھ چھڑی۔ لیکن صدا واسطے اس جہان اندر وہ بھی لوگ نہیں رہے، اور اے بات اندر کوئی شک اور شبہ نہیں کہ دنیا دے اندر صدا واسطے کسے بیٹھ نہیں رہنا۔ اگر یہ برے لوگ نہیں رہے تے رہنے نیک لوگ بھی نہیں، جتھے برے آئے وہ بھی اس کائنات تو چلے گئے۔ تھوڑی جی آواز ذرا سلو کرو جڑی سمجھ صاف ہے۔ جیڑے اس کائنات اندر آئے برے لوگ بھی دنیا تو چلے گئے، اور اسی طرح اللہ دے ولی آئے، صحابہ کرام دی شکل اندر بھی آئے، تابعی اور تبع تابعین دی شکل اندر، حتیٰ کہ انبیاء دی شکل دے اندر بھی آئے، اور اپنی زندگی گزارم تو بعد اندر اے دنیا دا سفر جیڑا ہے اپنی آخرت دی طرف جیڑا ہے اپنے سفر نو روانہ ہو گئے، اور آخرت دیاں منزلان دی طرف جیڑا اپنے مال کے حقیقی نو جا ملے۔ حضرات محترم، ایویں میری اور تو آڈے سہم دی اندر بعض لوگاں نے ایک غلط فہمی نو پھیلا دیتا ہے، ایک غلط فہمی نو ڈال دیتا ہے۔ اے جی جیڑا لفظ موت ہے نا، لفظ موت، اے لفظ موت انبیاء دے بارے بولنا اے گستاخی ہے، توہین ہے، بے ادبی ہے۔ حالانکہ نبی پاک علیہ السلام دا اپنا خود ایک فرمان ہے۔ آقا علیہ السلام نے فرمایا الدنیا سجن المؤمن و جنت الکافر، کہ جیڑا مومن دنیا دے واسطے ایک قید خانہ ہے، اور جیڑی دنیا کافر واسطے جنت ہے، کیونکہ مومن نو دنیا تے ویسی ایک قید خانہ نظر آ رہے ہیں۔ اور آئیے غور کیجئے، میرے تو قبل ماشاءاللہ مدنی صاحب اور حضرت صاحب نے اپنی مختلف انداز دے اندر اللہ دے نبی علیہ السلام دی شان عظمت فضیلت نو بیان فرمایا، اور اس بات تے غور کرنا، اگر لفظ موت جیڑی ہے نا نبی واسطے گستاخی توہین دی، اللہ دی قسم میرا ایمان ہے معاشرے دی اندر ہر انسان تے توقع کیتی جا سکتی ہے، ہر مکتبہ فکر تے انسان تے اعتبار تصور کیتا جا سکتا ہے کہ زندگی تے موڑ تے جان بجھ کے جا ویسے کسے نہ کسے شکل اندر، کسے نہ کسے صورت اندر، کسے نہ کسے کفیت اندر، کسے نہ کسے حالت دی اندر انبیاء دی گستاخی کر سکتا ہے، نبیوں دی توہین کر سکتا ہے۔ لیکن اللہ دا قرآن ایک ایسی اللہ دی کتاب ہے کہ جدی اندر شک اور شبہ بھی کوئی نہیں، اتارن والا اللہ، او دی سچائی اندر بھی شک کوئی نہیں، لے کے آن والے جبریل او بھی امانت دار نے، اور جدے سینے تے نادل ہوئے ہیں نا وہ بھی اللہ دے نبی حق نو اور اللہ دے نبی علیہ السلام دی امانت دار نے۔ نہ قرآن اندر شک ہے، نہ میرے نبی دی رسالت اندر شک ہے، نہ جبریل دے لیان اندر کوئی شک ہے۔ حضرات جو بات میں عرض کرنا چاہنا، اگر لفظ موت گستاخی ہندی نبی دے بارے لفظ موت بولنا تے قرآن کدے بھی نبی دے بارے لفظ موت نہ بول دا، کیونکہ قرآن تے ہر موڑ تے اگر نبی پاک علیہ السلام دی جیڑی بھی عذاب تے نظر مارنے آنا تے او قرآن
کلام نے نبی پاک دی ہر ادا نو بیان فرما چھڑیا ہے. ہتھاں نو ویکھ لو تے قرآن وما رمیت اذ رمیت کہندا ہے. اپنی بات نو میں بالکل ہی مختصر کردا جاواں. میرے نبی دی ہر ادا نو رب نے قرآن بنا چھڑیا ہے. اگر بات نہ سمجھ اندر آئے تو اس طرح سمجھیے, اگر میرے نبی مکی اندر تے رب دا قرآن بن گیا, میرے نبی اگر مدینے گئے تے رب دا قرآن بن گیا, اگر بدر اندر گئے تے رب دا قرآن بن گیا, احد اندر گئے تے رب دا قرآن بن گیا, حنین اندر گئے تے رب دا قرآن بن گیا, تبوک اندر گئے تبوک اندر گئے تے رب دا قرآن بن گیا. میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو, میں اس طرح کیوں نہ کہاں, اگر میرے پیغمبر مسکرائے رب دا قرآن بن گیا, آقا زلفاں ہلائیاں تے رب دا قرآن بن گیا. سبحان اللہ. اتنی شان اللہ دے قرآن نے بیان فرمائی ہے. لیکن لفظ موت اگر قرآن بولے تے توہین تے گستاخی نہیں. آؤ ذرا اللہ دے نبی دا میں ذکر خیر کراں, اور اللہ دے نبی نے نام اونا دا حضرت عیسیٰ علیہ السلام ہے, اور اللہ نے اپنے نبی دا ذکر قرآن اندر کیتا تے قرآن موت دا ذکر کر رہے آئے. اللہ فرماندے نے قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا والسلام علی یوم ولدت و یوم اموت و یوم ابعث حیا. اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام جدوں اللہ پاک دی قدرت دے نال دنیا تے آئے نے, اے میرے مالک دیاں مرضیاں جو چاہے جویں چاہے کرم تے قادر ہے. اور اللہ پاک نے حضرت عیسیٰ علیہ السلام نو بغیر باپ تو دنیا دی اندر اپنی قدرت دے نال بھیجے آئے, اور انہاں دی والدہ حضرت مریم سلام اللہ علیہ السلام لے کر کے جدو اپنی قوم دے والا آئیاں نے, لوگ طرح طرح دیاں باتاں کر دینے. میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا ذرا غور کری, توجہ کری. آگ دینے نی مریم نہ تیرا باپ انج دا, نہ تیری ماں انج دی, نہ تیرا خاندان انج دا, نہ تیرا قبیلہ انج دا, کیڑا چن چاڑے آئی. حضرت مریم خاموش نے تے اپنے بیٹے وال اشارہ فرمایا ہے تے اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام بولے نے, آندے نے قال انی عبداللہ, میں اللہ دا بندہ ماں, اللہ دا بندہ ماں. اللہ پاک نے منو نبی بنا کے بھیجی ہے, نال اللہ نے منو کتاب بھی عطا فرمائی ہے, نماز زکات دا بھی منو اللہ نے حکم فرمایا ہے. اگے فرماندے نے والسلام علیہ والسلام علیہ, اللہ فرماندے نے سلامتی ہووے یوم ولدتو, جڑے دن میں پیدا ہویا ماں, جڑے دن میری ولادت ہوئی ہے, جڑے دن میں پیدا ہویا ماں. نال فرمایا وا یوم اموت, اللہ دے نبی علیہ السلام حضرت عیسیٰ علیہ السلام کہہ رہے نے, ایک تے اللہ دی میرے تے سلامتی ہے, سلام اللہ دی اللہ دا سلام, یعنی اللہ نے میرے تے فضل تے اپنیاں رحمتاں فرمائیاں جڑے دن میں پیدا ہویا. نال فرمایا اللہ اکبر کے جڑے دن منو موت آئے گی میں مر جانا ہے. میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو, جڑی گل میں عرض کرنا چاہنا,
گا اگر لفظ موت نبیوں دے بارے گستاخی توہین ہوندی کدے بھی اللہ قرآن دے اندر اپنے نبی عیسیٰ دے بارے لفظ موت نہ بول دے کہ جڑے دن منوں موت آنی ہے آؤ ایک اور نبی دا ذکر کران اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی پترانو کول بلا لیا تے قرآن نے نقشہ کھینچیا ہے اللہ فرماندے نے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہم واحدا نحن لہ مسلمون شیران دے تے بڑی سبحان اللہ کہندے ہو قرآن نال پیار نہیں جے ہے جے قرآن نال پیار پھر پکو ہاں سبحان اللہ جیڑا نہ کہے گا سمجھ لو نو قرآن نال پیار پر تسی تے قرآن والے ہو رحمان والے ہوتے نہیں پھر ڈر کا دے قرآن سن کے کھل کھلا جایا کرو لہلہا جایا کرو او میرے کلمہ پن والے مسلمان ویرا سوڈی وال دے رہن والے یا قرآن و سنت دے پروانے اللہ دی قسم اج ساڈے بھی اپنے پیارے دنیا تو جاندے نے باپ دنیا تو جائے ماں دنیا تو جائے انج اپنی آل اولاد نو کول بلا لیندے نے اپنی پترا نو سمجھاندے نے پترا میرے بینک اکاؤنٹ اندر اتنے پیسے روپیے نے بیٹا تم بڑھائیں اینا پیسیاں نو اس انداز نہ تقسیم کرنائی تے جڑے نیک لوگ ہندے نے نا اللہ دے ولی تے نیک لوگ جڑے ہندے نے وہ آکیا کر دینے میں جڑا دین دا کم کرنا وا میرے پترا میرے مرم تو بعد اندر میرے صدیم دے سلسلے نو جاری و ساری رکھنے اوہ اللہ دی قسم جیڑیاں نیک اولادہ ہندیاں نے اپنے ماپیاں دیاں وسیجتاں نو پانی پاندے نے اللہ دی قسم نوجوان حضرت قاری صاحب دے صاحبزادے دلی طور تے بڑی خوشی ہندی ہے جدو انہاں نو کتے گفتگو کر دیاں ویکھ لئیے اللہ دا ذکر کر دیاں دیکھئے لیکن میرے کلمہ پن والے مسلمان ویرو جویں اس نوجوان نے پورے مجمع دی اندر کمی ویکھی تے اے نہیں سوچیا یار میری گفتگو نال کوئی ناراض ہو جائے گا انہا حقیقتوں آغا فرمایا ہے میں بھی اسی طرح ایک بات دی دعوت دینا چاہنا انہا دی دلیری نو اللہ انہا نو اس معاملے دی اندر مزید استقامت عطا فرمائے لیکن ایک میں بھی گزارش کرانگا میرا ویرے تو میرا پائی ہے جی میں تیرے بزرگان دیاں محنتاں جی میں حضرت صاحب دیاں دین واسطے محنتاں قربانیاں اور ایک کامت کم کمیاں پیشیاں اللہ دی قسم ہے میں سمجھنا میری اندر شاید تو آڈے تو بھی چوکیاں ہووانا لیکن چہرے تے نبی پاک دی سنت نو اونج سجا لے جویں نبی پاک دی طرح ابو نے سجایا سی اینج کر کے سجا لے اور جے کوئی ایک انگل اٹھائے گا تے باپ دی وجہ تو دیاں نظرہ چک جان گیاں انہا چیزاں نو ویسے تے ہزاراں کمیاں نے ساڑے اندر میں آپ داری کٹاندہ رہیاں اہل تشہید اندر لیکن جدو مسلک اہل حدیث نو قبول کیتا پیغمبر دی شریعت سامنے آئی نبی پاک دی سنت نو سینے دے نہ لایا اور اپنیاں خواہشات نو قربان پیغمبر دی سنت تو کر چھڑے ہے ہاں نوجوانوں جوانی دی عمر اندر بندہ بڑا کچھ سوچ دے اور جوانی دی عالم دی اندر بڑیاں کمیاں پیشیاں ہو جاندی ہیں اگر کوئی ہوئے تے تسی بھی بیٹا اپنا سمجھ کے در گزر کریا کرو ہر ہم عمروں تے پائی سمجھ کے در گزر کریا کرو اور بے کے پیام نہ سمجھایا کرو بیٹا تیرے باپ دی شخصیت ساڑی نظر اندر ایسی ہے جویں کہ ولی دی حیثیت ہے ایسی زندگی گزار تیری ہتھاں جو تیرے باپ والی خوشبو آئے تیری زبان تو تیرے ابو والی مٹھاس نظر آئے تیری اکھ جو باپ والی حیا نظر آئے اور ایسا انقلاب آئے گا کہ ہر بندے دے دل اندر ایک جذبہ پیدا ہوئے گا یار ایسا اگر رب منو بیٹا
عطا فرمایا حضرت قاری صاحب دے بیٹے دی طرح دین دا عالم بناواں گا اے دین دا عالم بنیا تے انہیں بنم دا حق بھی ادا کر چھڑے ہے اے جذبے اے پیار اور محبتاں دین دے نال ودیا کر دینے بہرحال آئیے غور کیجئے اللہ فرمان دینے ام کنتم شہداء اذا حضر یعقوب الموت اذا قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا ونحن له مسلمون اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام تے جدو موت دا وقت آئے تے اپنے پترانو کول بلا لے آئے آگے دینے میرے او بیٹیو اگر میں مر جاواں منو موت آ جائے منو دسو تے صحیح میرے بعد تسی کدیاں عبادتاں کرو گے میرے بعد کنو پکارو گے وہ بھی نبی دے بیٹے نے آندے نے ابراہیم و اسماعیل اللہ دے نبی نو کہنے نے پتر آندے نے ابا جی جدیاں عبادتاں تو اڈے وڈے کر دے رہے نے اسی بھی کرانگے لیکن جڑی گل عرض کرنا چاہنا ایتھے بھی قرآن نے لفظ موت دا ذکر فرمایا ہے اور میرے نبی دی زندگی دے ایام گزر دے جا رہے نے 13 سال نبوت بعد اندر میرے نبی نے مکے دی اندر گزارے نے طرح طرح دیاں زیادتیاں نے کتے میرے نبی دے سر پاک تے گندیاں اجریاں رکھیاں جا رہیاں نے کتے میرے نبی نو پتھر مارے جا رہے نے کتے میرے نبی نو گالاں دیتیاں جا رہیاں نے 13 سال میرے پیغمبر نے اپنے پیاریاں دی اندر توحید دا اعلان کر کے تے زندگی دا عرصہ تے وقت گزارے ہے آخرکار اتنا مجبور کر چھڑے آئے میرے نبی نو مکے تو ہجرت کرم تے مجبوری فرما چھڑے ہے ایسا ظلم تے ایسیاں زیادتیاں میرے نبی مدینہ منورہ دی اندر چلے جاندے نے مدینہ دی اندر 10 سال دا عرصہ میرے پیغمبر نے گزارے ہے میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو اوتھے بھی مکے والیاں چین نال بین نہیں جے دیتا اوتھے بھی مکے والیاں نے چین نال جین نہیں جے دیتا کتے جنگے بدر دی شکل اندر میرے نبی مارکیاں تے نکل رہے نے کتے احد دی شکل اندر کتے کسے موقع تے کتے خیبر دے واسطے نکل رہے نے میرے پیغمبر علیہ السلام نے اپنی زندگی دے ایام گزار دیاں میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو جدوں 10 سال دا عرصہ مکے تو مدینہ دے اندر گزارے آئے میرے پیغمبر علیہ السلام نے جڑی صحابہ دی پنیری تیار فرمائی ہے اور ہر طرف اللہ دے نبی علیہ السلام تے اللہ پاک دی طرف رحمتاں ہوندیاں جا رہیاں نے اور میرے پیغمبر نے اپنی زندگی دا جڑا آخری حج فرمایا ہے میرے پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا اس سال میں بھی حج تے جانا ہے سارے احباب جڑی او تیاریاں کر لو اور میرے کلمہ پڑھن والے مسلمان بھی ذرا غور کری توجہ کری میرے پیغمبر علیہ السلام دے نال پیغمبر علیہ السلام دے صحابہ کرام نے تے 2 ہی چادراں ایک لک بننی ہے ایک میرے نبی نے اپنے اوپر لئی ہے 2 ہی چادراں ماشاءاللہ جی پہلی دا میں تے ویکھیا 5000 دا نوٹ اللہ اکبر دعا کرو اللہ اس نوجوان نو خوش رکھے اللہ پاک سارے تے اپنی رحمت فرمائے ماشاءاللہ ذرا غور کرے آجے توجہ فرمائے آجے جو بات عرض کرنا چاہنا میرے پیغمبر علیہ السلام دی قیادت دی اندر صحابہ دا قافلہ نکلے ہے صحابہ دا قافلہ نکلے ہے اور میرے ویرو آج بھی قافلے نکلے نے ہر شہر دی اندر ویکھے ہے ہر علاقے دی اندر ویکھے ہے اللہ دی قسم آج قافلے نکلے نے کوئی کتے نعرہ بازی کر کے کسے دا دل دکھا رہے ہیں کوئی کسے موقع تے کسے دی دل آزاری پیا کر دائے اور میرے ویر ویک میرے نبی دی قیادت دی
اندر حج واسطے قافلہ نکلے آئے میرے پیغمبر دے نال صحابہ کرام دو ہی چادراں نے ایک چٹی چادر اوپر تے ایک لک بننی ہے یارو کی سما ہوئے گا جدوں سارے پروانے پڑھدے ہون گے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک یا اللہ تیرے اگے کی مشکل ہے سانو بھی اپنے گھر دیاں حاضریاں نصیب فرما تے کوئی ایسا کرم کر مولا پڑھئے ایک تے لکھ بنا مولا ہو کوئی ایسا کرم کر مولا پڑھئے ایک تے لکھ بنا مولا اور ویزے لا کے خلیل دے ڈیرے دے لوکی جامنے نے چار چفیرے دے تے ساڑی ربا پھر فلیٹ اڈا مولا پڑھئے ایک تے لکھ بنا مولا ایڈیو پیپسی کولے کس کم دے ایڈیو پیپسی کولے کس کم دے منگا ٹوٹیاں کولر زمزم دے اللہ جاندہ کوئی کسے مزار تو پانی پیندہ تے فخر محسوس کردہ ہے کوئی کسے دربار تو پیندہ تے فخر محسوس کردہ ہے سانو فخر مکے تے مدینے تے زمزم دے پانی دے اسی تائیں کیا کرنے ایڈیو پیپسی کولے کس کم دے منگا ٹوٹیاں کولر زمزم دے تے میرے وقت ہنجو تا تھم دے حرم پاؤڑیاں پیر چڑھا مولا کیسا سما میرے پیغمبر دے پروانے جا رہے نے اور اللہ دے کر دیاں حاضریاں ہوئیاں بیت اللہ دیاں فارغ ہوئے نے منان چلے گئے نے منان تو نکلے نے عرفات چلے گئے نے میرے پیغمبر علیہ السلام نے خطبہ ارشاد فرمایا ہے میرے پیغمبر فارغ ہوئے نے اللہ دی طرفوں پیغام آ گیا وے پیغام آ گیا ہے پیغام اللہ دی طرفوں کی آیا ہے اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اللہ فرماندے نے آج تو بعد ساں تو آڈے تے دین اسلام نو مکمل فرما چھڑے آئے اے سوڈی وال دے رہن والے ہو قرآن و سنت دے پروانے ہو اے گل کئی میرے پیغمبر نے اے پیغام پیجیا میرے رحمان نے اور ایسی بات سن دیئی ہر صحابی ایک دوسرے نو مبارکاں دے رہے ہیں میرے عمر فرماندے نے دوسرے نو مبارک ہوئے اج اللہ نے دین اسلام نو مکمل فرما چھڑے ہے اور یارا دنیا دا بھی ہے تے کلچر ہے ایک بندہ مکانی بنا لوے لوگ آندے نے مکمل ہویا ہی پائی آکے کہندے نے ویرا مبارک ہوئے اج مکان تیرے مکمل ہو گئے نے باپ پتر دی شادی کر دے دن رکھم تو لے کے سارا سلسلہ جیڑا چل دائے جس دن نکاؤ جم دے رشتہ دار برادری تیان گوان جیڑے آکے مبارکان دے ہم دینے اور ویرا مبارک ہوئے اج پتر دا خیم نل نکاح ہو گیا ہی مبارک ہوئے چاچا مبارک ہوئے دادا مبارک ہوئے نانا مبارک ہوئے دار مامو جی مبارک ہوئے اج تو پانجے دا نکاح کر کے تے بالکل فارغی ہو گیا ہے مبارک ہے کہ دوسرے نو دے رہے نے تے میرے پیغمبر تک پروانہ صحابی ہے جنہ دا نام حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دا پروانہ ایک ساڑتے بے کے روئی جا رہے نے تے میرے عمر رضی اللہ تعالی عنہ ندی تلاش اندر نے یار منو صدیق ملن تے میں انہوں ہی مبارک دوا تے میرے عمر نے جدو پیارے صدیق نو دے
ویکھیا کہندے نے ابو بکر جی مبارک ہوئے اج اللہ نے دین اسلام نو مکمل فرما چھڑیا ہے او یارا اللہ جاندا ہے کوئی بھی بندہ کام شروع کردا ہے بندے دے ذہن تے دل اندر سوچ ہوندی ہے اللہ میری زندگی دے اندر پورا ہو جائے میری زندگی دے اندر مکمل ہو جائے یارو صحابہ دا کی سما ہوئے گا تڑپاں دل اندر رکھیاں ہون گیاں کہ ساڈی زندگی دے اندر دین اسلام مکمل ہو جائے اج اللہ نے دین اسلام نو مکمل فرمایا ہے تے میرے صدیق نو ویکھیا روندیاں پیاری عمر فرماندے نے صدیق جی تسی ایویں ہی رون لگ پیندے ہو ماڑی جی بات ہوندی ہے تسی رونا شروع کر دیندے ہو فرماندے نے عمر تو جاندا نہیں جدوں کسے نو کسے ڈیوٹی واسطے بھیجیا جاندا ہے تے جدوں دا کم مکمل ہوندا تے اونوں واپس بلا لیا جاندا ہے یار اج دین اسلام مکمل کی ہویا ہے اصل اندر سانو اشارہ ہے سانو سونے نبی جدائیاں دین والے نبی پاک دی جدائی تے صحابہ دا صدمہ ذرا غور کر کے ویکھیا جے توجہ کر کے ویکھیا جے یارا اے حج اے دے تو بعد اندر میرے نبی ایسیاں باتاں کر دینے اشاریاں دے نال جتوں محسوس ہوندا کہ سونے نبی جدائیاں دین والے جتوں محسوس ہوندا کہ سونے نبی ساتھ چھڈن والے نے میرے پیغمبر علیہ السلام نے حضرت معاذ نو یمن دے علاقے تے روانہ کرن لگے نے انج سواری تے سوار نے نال چل دے جا رہے نے تے حضرت معاذ فرماندے نے آقا جی میں غلام ہاں تسی میرے آقا ہو تسی میرے مرشد ہو میں تہاڈا مرید ہاں تسی میرے آقا ہو تے میں تہاڈا غلام ہاں آقا جی سواری تے سوار ہو جاؤ میں پیدل چلنا وا میرے پیغمبر فرماندے نے معاذ نہیں تو تے یمن دا مسافر اور تو یمن دا ایک مبلغ بن کے جا رہے آئے یارا ویکھ لے میرے نبی نے مبلغ دی کیویں عزت فرمائی ہے اج علماء اندر ایک کمی ہوندی ہے اسی اللہ دی قسم دی پوری زندگی دی محنت نو تباہ کر کے رکھ دیندے ہاں ایک دی اندر کمی ہوندی ہے 10 سال دیاں پڑھیاں نمازاں ضائع کر کے رکھ لیندے ہاں اور 10 سال دے پڑھے جمعے برباد کر کے رکھ لیندے ہاں آ ویکھ لے میرے نبی کہ میں عزت فرما رہے نے حضرت معاذ سواری تے سوار نے میرے پیغمبر نال ٹر دے جا رہے نے تے نال میرے پیغمبر فرماندے نے معاذ پتہ نہیں تجھ تو واپس آنا میں تینوں شاید مسجد نبی خالی نظر آئے تے سیدھا میری قبر تے ہی آنا پہ جائے اے بات میرے پیغمبر نے فرمائی ہے تے حضرت معاذ دیاں اکھاں چ آنسو آ جاندے نے ایک پاسے یمن دے لمبے سفر نظر آ رہے نے ادھر نبی پاک دیاں جدائیاں نے میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو 29 سفر دا دین آیا چل دیاں 29 سفر دا دین آیا میرے پیغمبر دے سر مبارک اندر درد شروع ہوئی ہے اور پھر میرے پیغمبر نو بخار ہویا ہے اے بخار جڑا مرض الموت دے قریب لے کے چلا گیا ہے اتنا بخار میرے پیغمبر نو میرے آقا گھر اندر آئے نے حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہا نو فرمایا نی عائشہ میرے سار اندر بڑی تکلیف تے بڑا درد ہے حضرت اماں جی فرماندیاں نے سرتاج میرے سار اندر بھی درد ہو رہا ہے میرے پیغمبر دی طبیعت دن پہ دن جڑی خرابی یعنی بیماری دی اندر اضافہ ہوندا جا رہا ہے میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو میرے پیغمبر علیہ السلام تے بیماری بخار دا زیادہ غلبہ ہو جاندا ہے آقا علیہ السلام نے پانی منگوایا ہے میرے پیغمبر نے وضو فرمایا ہے اور میرے پیغمبر اٹھن لگے نے میرے نبی نو غشی تاری ہوئی ہے تے گر جاندے نے بہوش ہو جاندے نے
پھر ہوش آیا ہے، میرے پیغمبر نے وضو فرما کے کوشش کی ہے مسجد نبوی اندر جا کے صحابہ نو نماز پڑھان دی، لیکن میرے نبی دی جسم اندر و استطاعت و طاقت نہیں رہی۔ آپ فرمان دینے نہیں ایشا مرہو ابا بکرین فلیسلی بالناس، جاؤ نا ابو بکر صدیق نو کبو نماز پڑھاوانا۔ اماں جی فرماندیاں نے آقا جی میرے ابو بڑے تھوڑے جے دل دے انسان نے، تسی حضرت عمر نو کبو نا نماز پڑھاوانا۔ آپ فرماندے نے نہیں تو جا کے ابو بکر نو کہہ دو نماز پڑھاوانا۔ میرے نبی دی زندگی پاک دے اندر، میرے نبی علیہ السلام دی زندگی دے اندر میرے صدیق نے 17 نمازاں پڑھائیاں نے۔ میرے پیغمبر علیہ السلام دی طبیعت دی اندر دن پہ دن جیڑا بیماری دی اندر اضافہ ہوندا جا رہا ہے، اور جدوں 11 ربیع الاول دا دن آیا ہے میرے پیغمبر علیہ السلام نے میرے کلمہ پڑھن والے مسلمان بھی ذرا غور کرنی توجہ کرنی ہے۔ اللہ دی قسم میرے پیغمبر دی ولادت پاک دی اندر تے اختلاف ہے بے آل تشہید نزدیک نا 17 ربیع الاول نو میرے پیغمبر دی ولادت ہے۔ میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو کسی نے لکھی 8 ربیع الاول دی ولادت ہے، کسی آکھی 2 رمضان دی ولادت ہے، کسی آکھی 10 محرم دی ولادت ہے۔ اور میرے ویرو جاؤ ذخیرہ حدیث تیرے میرے سامنے میں، اللہ دی قسم قرآن حدیث دا مطالعہ کیجئے، پیغمبر دے صحابہ دیاں زندگیاں دا مطالعہ کیجئے، صدیق دی ساری زندگی پڑھئے، پیارے عمر دی ساری زندگی دا مطالعہ کیجئے، پیارے عثمان دی ساری زندگی دا مطالعہ کیجئے، سیدنا علی دی زندگی پڑھئے، حسن و حسین دی زندگی دا مطالعہ کر کے دیکھو، تابی تبا تابعین دا مطالعہ زندگیاں دا کر کے دیکھئے، صحیح سند دے نال ایک بھی ایسی روایت نہیں ملتی کہ میرے پیغمبر دی تاریخ ولادت جیڑی ہے 12 ربیع الاول والے دن ہوئے۔ اللہ دی قسم اٹھا کر کے آکھنا آج مولوی مسجد دی اندر کھڑے ہو کر کے اعلان کر دینے، میں آج کئیاں مساجد دی اندر اعلان سنے جی آج بڑا مبارک دن ہے، 12 ربیع الاول کا دن ہے، بچوں کے آگے گزارش ہے، نوجوانوں کے آگے گزارش ہے، بزرگوں کے آگے گزارش ہے کہ آئیں گھر سے نکلیں، میرے پیغمبر کی ولادت کا وقت ہو چکا ہے۔ میرے پیغمبر کی ولادت 12 ربیع الاول والے دن کو ہی اللہ جانتا تیرا میرا ایمان کیا ہے۔ ایک بندہ جھوٹ بولے اگر بازار اندر بول دے ہسیانیاں جھوٹ نہ بول، گھر اندر بول دے ہسیانیاں جھوٹ نہ بول، جے خاص کر کے مسجد دی اندر ہوئے اسی سختی دے نال آنے ہاں، غصے دے نال آنے ہاں، شدت دے نال آنے ہاں۔ ظالمہ حیا کر جی اپنے گھر دا حیا نہیں کردا، بازار دا حیا نہیں کردا، باپ دے سامنے جھوٹ بولنا حیا نہیں کردا، ماں دے سامنے جھوٹ بولنا حیا نہیں کردا، بھائی دے سامنے جھوٹ بولنا حیا نہیں کردا۔ ایک کم از کم ظالمہ رب دا کر ہے، مسجد ہے جتھے رب نو منایا جاندا ہے، جتھے قرآن پڑھیا جاندا ہے، جتھے آ کے نماز ادا کیتی جاندی ہے، جتھے رب نہ تعلق قائم ہوندا ہے۔ اگر جھوٹ بولنا ہی جا مسجد تو باہر نکل جا، لیکن انہاں مولویاں نے اپنے پیٹ دی خاطر، اپنے ٹھڈ دی خاطر مسجد اندر آ کے اعلان کیتے اللہ دا قرآن میں ہاتھ اندر پکڑ کے آمنا، خدا دی قسم اٹھا کے آمنا، قرآن سر تے رکھ کے آمنا۔ جیڑا مولوی مسجد اندر آ کے کہندا ہے یا مسجد تو باہر جا کے کہندا ہے 12 ربیع الاول والے دن میرے پیغمبر دی ولادت ہے، وہ خود بھی جھوٹا ہے، جھوٹ بولدا ہے، انہیں دین نال دغا کیتا ہے، اپنے پیٹ نو اگے کیتا ہے۔ کھان دی خاطر، دنیا دے لالچ دی خاطر مسجد اندر کھڑا ہو کے میرے نبی دی متعلقہ آپ سرکار دے متعلقہ غلط بیانیاں کرتا ہے۔ حضرات محترم، کوئی ایسی تاریخ دی کتاب بسمد صحیح ثابت ہی نہیں میرے پیغمبر دی ولادت کس دن، سوموار دا دن، او دن میرے محبوب روزہ رکھ دے سن۔ ہاں وفات دے بارے ہر مکتبہ فکر دا تسلیم کر دے
کہ میرے نبی دی ولادت 12 ربیع الاول والے دن ہوئے. اگر 12 ربیع الاول والے دن وفات ہے تے میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو اپنے ایمان دا تقاضا کیجئے، ایمان دا تقاضا کیجئے. آؤ ذرا غور کرے آجے، توجہ کرے آجے. اللہ جاندے میں ایک جگہ اسی مہینے دے اندر پروگرام تے کے علاقے تے گیا اور اس جگہ تے میں جدوں حقیقت نو بیان کیتا پورے پنڈ وچ جھنڈیاں ہی نہیں لگیاں. محبت دا اظہار، محبت دے پیار دا اظہار. انہاں ہر قسم دے چندے بند کر دیتے. گھراں وچ عورتاں نے سنیا جدوں سالہ اور سپیکر دے ذریعے اے جی جے اگر چندہ دیتا جشن عید میلاد النبی واسطے، اللہ دے نبی دیاں گستاخیاں تے صحابہ جیسا ایمان نہیں، کیونکہ نبی پاک دے صحابہ تے اللہ دے نبی دی جدائی اندر نے ڈالتے رو رہے نے. عورتاں نے بھی فنڈ بند کر لے، بزرگاں نے بھی فنڈ بند کر لے، نوجوان نسل دے احباب بھی رک گئے. میرے ویرو جماعتاں مسلک اپنی جگہ نے، لیکن نبی پاک دی شریعت نو فالو کرو، نبی پاک دی بات نو فالو کرنا چاہیے. آئیے غور کیجئے، نبی پاک علیہ السلام نا 12 ربیع الاول دا دن ہویا فجر دی نماز. میرے پیغمبر علیہ السلام دے صحابہ فارغ ہوئے نے اور حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہا جیڑیاں نے دیکھیا کوئی طبیعت اندر میرے نبی دی بہتری محسوس فرمائی ہے. میرے پیغمبر نے نا انج مسجد نبوی اندر جیڑی کھڑکی ہے پردہ سیڑ تے کر کے دیکھیا ہے. نبی پاک نے صحابہ کرام نو دیکھیا جدوں میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو صحابہ دے نال مسجد بھری تے آقا مسکرائے نے. اللہ دیاں رحمتاں، اللہ پاک نے جیڑیاں رحمتاں فرمائیاں محنتاں کیتیاں نے اور رونقاں لگیاں نظر آئیاں نے. میرے پیغمبر علیہ السلام بڑے خوش نے. بعد اندر حضرت امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے حجرے پاک دے اندر ہی نے آقا علیہ السلام حضرت ابو بکر صدیق آئے نے محسوس فرمایا طبیعت اندر کچھ بہتری ہے. فرمایا آقا جی جس دن دی طبیعت خراب ہے میں گھر نہیں گیا، اگر اجازت ہوئے مدینے دے قریب جڑی دو آبادی ایک بستی ہے میری ہوتے دوسری رہائش ہے، میں گھروں چکر لا کے آواں. آقا فرماندے نے ہاں صدیق چلا جا، میری طبیعت اندر کچھ بہتری ہے. اور میرے نبی دے صحابہ اندر بھی خوشی دی لہر طاری ہو گئی ہے کہ نبی پاک دی طبیعت اندر کچھ بہتری آ گئی ہے. میرے نبی دی طبیعت اندر کچھ بہتر آثار نظر آ رہے ہیں. صحابہ کرام دے درمیان اندر بھی چاہ چھڑ گیا ہے. میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو میرے نبی نے اپنی بیٹی نو بلایا ہے اور حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہا بھی کول نے. میرے نبی نے کان مبارک اندر ایک بات کہی ہے تے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا رون لگ پیندیاں نے. پھر دوسری مرتبہ بات کہیے تے ہسن لگ پیندیاں نے. یارا تسی جان دے ہو اللہ دی قسم بیٹیاں دے ماں پیاں نال انوکھے ہی پیار ہوندے نے، تیاں دے ماں پیاں نال انوکھیاں ہی محبتاں ہوندیاں نے، انوکھے پیار ہوندے نے. میرے نبی دی طبیعت حضرت فاطمہ دے کولو دیکھنا برداشت نہیں ہوندا. آؤ ذرا غور کرے آجے، توجہ کرے آجے. میرے پیغمبر علیہ السلام دے کول جبریل آئے نے. فرمایا آقا جی اللہ دی طرفوں پیغام آیا جے دنیا تے رہنا چاہندی ہو تے ٹھیک ہے، اگر جانا چاہندی ہو تے تواڈیاں اجازتاں دے منتظر. میرے نبی فرماندے نے ہاں جبریل میں اللہ نہ ملاقات کرم دا فیصلہ فرما چکے آواں. ادھر دروازہ کھڑکدا ہے. حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا ویکھدیاں نے تے نظر کچھ نہیں آندا تے آکھدیاں نے ابا جی دروازہ کھڑکدا پیا ہے پر باہر جانیاں وا نظر کچھ نہیں آندا، نظر کچھ نہیں آندا. تے میرے نبی فرماندے نے میری یہ بیٹی ہے نظر تینوں کی آئے تینوں پتہ ہی نہیں اج تیرے بوئے تے تیرے باپ دے بوئے تے کون آیا تے کیڑا آیا ہے. اے تے او آیا ہے جیڑا بہناں نالوں بھائیاں نو جدا کر کے رکھ دیندا ہے. اے او آیا ہے جیڑا ماپیاں دے کولو جوان پتر کھو کے لے جاندا ہے. اے تے او آیا ہے جیڑا
چھوٹے چھوٹے بچیاں کولو جو جڑا باپ نو چھین کے لے جاندا ہے اللہ اکبر میم موت دی آن ہوا وگی تے وس دے شہر ویران ہو گئے الو بول دینے تے سنیاں بیٹھی کان خالی بندیاں باج مکان ہو گئے اے آن والا مکان ویلے کر کے ٹر جاندہ ہے تے جس باغ دے گینے ٹر مالی او جس باغ دے گینے ٹر مالی او سکھ کے ٹنگراں وانگ ہو گئے تے نہیں پت جنہ دے اس جہان اندر گم اونا تی نام و نشان ہو گئے اے او آیا جڑا کرانو اجاڑ کر کے رکھ دیندہ ہے جوان پینا روندیاں رہ جاندیاں نے اونا تو ویر کھو کے لہ جاندہ ہے اور اولادہ تو ماں پہ چھین کے لہ جاندہ ہے اے کون آیا ہے جڑا درمیان جدائیاں پا دین والا ہے جبریل آندے نے اللہ دے نبی جی تو اڈی اجازت دے منتظران آقا فرماندے نے ہاں میں اللہ نہ ملاقات کرم دا فیصلہ فرما لے ہے تے میرے جبریل فرماندے نے اللہ دے نبی جی السلام علیکم یا رسول اللہ السلام علیکم یا رسول اللہ آخری سلام آج تو بعد ساڑھا زمین تیانا بھی بند ہو گیا ہے تو آڑے کو لہمیں سا ان آج تو بعد جیڑا وہی دا سلسلہ بھی ختم ہو گیا ہے میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو اور در صحابہ اندر خوشی ہے صحابہ دے درمیان اندر خوشی ہے دلائل النبوہ دی اندر ایک روایت موجود ہے میرے پیغمبر نے اپنی بیٹی نو ہی فرمایا ہے بیٹا جا اپنے کر دے معاملات ویکھ لے میری طبیعت کچھ بہتر ہے ادھر صحابہ کرام بھی خوش نے حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہا آپ نے پیغمبر علیہ السلام نو پکڑے ہے آپ نو تھوڑا جا اٹھایا ہے آپ دا سر مبارک اپنے سینے دے نال لگایا ہے تے میرے نبی نے انجا سمان والا ہاتھ اٹھائے نے کدے پڑھ دینے اللہم الرفیق الاعلی کدے لا الہ الا اللہ بلکہ میرے پیغمبر علیہ السلام دے ہونٹ جڑے نے حرکت دے اندر نے حضرت امی عائشہ فرماندیاں نے میں جا اپنا کن جڑا نا اللہ نیا حدیث صحیح البخاری دے اندر ہے آپ فرماندے نے الصلاة الصلاة لوگوں نماز دا خیال کرے آجے یار آج دن 12 ربیع الاول دے تیرے ٹھیک موڑ دے علاقے اندر بھی جلوس نکلے ہونگے تیرے پیس علاقے دے پنہ دے اندر بھی جلوس نکلے ہونگے میں پوچھنا چاہنا یار اج کھاندہ تے ٹیم سانو یاد ہے اے سانو چاول کھاندہ تے وقت یاد ہے مٹھیاں ونڈنیاں تے سانو یاد نے پانی دیاں بوتلاں جوس تقسیم کرم دا تے سانو یاد ہے کدے کسے مولوی نے آکھیا ہوئے اوے جلوس اندر آنے والیو حیا کرے آجے نوجوانوں تے حیا کرے آجے بزرگوں تے حیا کرے آجے بچیوں تے حیا کرے آجے میرے نبی پاک دے زندگی دی آخری الفاظ کی نے الصلاة الصلاة نماز دا خیال کرے آجے نماز دا خیال کرے آجے یارا میں تجربات کر کے ویکھے نے کیونکہ میں آپ جلوساں والا میں آپ جلوساں دیاں کی آپ تاں کر داریا میں آپ جلوساں دی اندر شامل ہوں داریا جام دیو شیعہ دے بڑے جلوس نکل دینے میں آپ جلوساں دے اندر جا کر کے ویکھے ہے اللہ دی قسم جنہ کدے نماز پڑھی نہیں وہ جلوس دے ٹھیکے دار بنے ہندے نے وہ اسلام دے ٹھیکے دار بنے ہندے نے ایسے ہی مسٹنڈے نوجوان ہندے نے مسجد وہابیاں دی آ گئی ہے نعرہ بازی شروع کر دیتی ہے کر وہابیاں دا آ گیا ہے وہ تے انتشاری باتاں شروع کر دیتیاں نے کسے وہابیاں دے مولوی دی رہائش آ گئی ہے وہ تے لڑائیاں والیاں گلاں باتاں شروع کر دیتیاں نے میرے نال عوام ہے میں عوام دے ذریعے ہی ناتے ہے بھی ہو جاواں گا لیکن ایک بات میں عرض کرنا چاہنا ماں یارا ساری کائنات ایک پاسی ہوئے جد نال رب ہوئے پوری دنیا نو نقصان نہیں جے دے سکتی اللہ دی قسم ہے تے کئیاں جگہ تے سنی ہے سانو لوگ آمدے نے وہابی گستاخ نے بے ادب نے اگر پوچھی ہے یار کی وجہ تے کی معاملہ ہے اے جی جلوس
جلوس اندر شامل نہیں ہوندے ناڑیاں دی اندر شامل نہیں ہوندے فنڈ اندر تسی شامل نہیں ہوندے لنگن اندر شامل نہیں ہوندے چنیاں تے اور لیٹنگ دی اندر تسی شامل نہیں ہوندے پہاڑیاں جیڑیاں بناندے نہیں دی اندر شامل نہیں ہوندے اور یارا میرا دل کر دے میں بھی چنیاں لا لواں گستاخی دا فتویٰ نہ لواں اللہ دی قسم سب تو زیادہ میں اس گل تو ڈرنا وا مینوں پتہ ہے میں ہاتھ نال گناہ کر لیا تے میری نجات ہو جائے گی میں زبان نال گناہ کر لیا نجات ہو جائے گی میں کان نال گناہ کر لیا نجات ہو جائے گی اکھ نال گناہ کر لیا نجات ہو جائے گی دماغ تے دل نال گناہ کر لیا میری نجات ہوندیاں امیداں نے رب دی رحمت بڑی وسیع ہے اگر میں نبی پاک دا گستاخ بن گیا اللہ دی قسم ہے خدا دی قسم میری نجات نہیں ہوئے گی میں دنیا دی اندر بھی ذلیل ہو جاواں گا موت دے وقت میں رسوا ہو جاواں گا قبر میرے واسطے تنگ کر دیتی جائے گی مینوں پتہ ہے میں بھی مر جانا ہے مینوں پتہ ہے مینوں بھی موت آ جانی ہے مینوں پتہ ہے میں بھی آخرت دا سفر کرنا ہے میں ڈرنا وا موت دیاں سختیاں تو میں ڈرنا وا قبر دیاں سختیاں تو میں ڈرنا وا حشر دے میدان اندر رب دی عدالت حاضر ہوں تو اللہ جاندا ہے جیڑا گستاخ ہے اساں اکھاں دے نال دنیا تے صحابہ دے گستاخاں دے جسم اندر کیڑے پیندے ویکھے نے صحابہ دے گستاخاں دے اندر اللہ جاندا ہے کتیاں والیاں موت دے وقت آوازاں نکلدیاں ویکھیاں نے تے یار جیڑا نبی پاک دا گستاخ ہوے او دا حال کی ہوئے گا اساں اکھاں نال ویکھے آئے او زمین میلی نہیں ہوتی کفن میلا نہیں ہوتا زمین میلی نہیں ہوتی کفن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا صلی اللہ علیہ وسلم اساں ویکھیا ہے 10 سال بعد قبر دے پانی پہ گیا قبرستان اندر قبر جیڑی ہے پہ گئی ہے میت بالکل سلامت یار دا عمل کی ہے کمیاں تے بڑیاں سن پر نبی پاک دا غلام سی کمیاں تے بڑیاں سن مصطفیٰ دا نوکر تے خادم سی ساری زندگی آقا دی غلامی کرنے والا تے جسم تے کفن سلامت ہے اللہ دی قسم اسی بڑا ڈرنے ہیں گستاخی تو بڑا ڈرنے ہیں اسی بڑا ہی خوف زدہ ماں اگر نبی پاک دی گستاخی ہو گئی نام گستاخ چاہ گیا ساڑی دنیا بھی تباہ ہے ساڑی آخرت بھی تباہ ہے ساڑا دنیا تے آنا ہی تباہ ہے میں تباہ ہو جاؤں گے آؤ میرے ویرو اج سانتے ہیں الزام تراشیاں کی دیا جاندیاں ہیں اور کدے ساڑے کو لو آکے بھو تے صحیح ساڑے کو کدے آکے سنو تے صحیح اوروں سے کہا تم نے اوروں سے کہا تم نے کچھ ہم سے کہا ہوتا کچھ ہم سے سنا ہوتا آدھرا بیکتے صحیح میں تینو دسا اسی مجبورا سانو کیڑیاں مجبوریاں نے نچن نہیں جے دیتا میرے ویرو نچ بھی سکنے بنگڑا جیڑا اسی پا سکنے اسی نچ بھی سکنے اسی نعرے بازیاں کر سکنے اسی اللہ دی قسم جلوس بھی نکال سکنے لیکن انہا سارے کماں تو اسی رکے کیوں آئی دی وجہ کی ہے آدھرا میرے نبی دی جدائی تے صحابہ دا غم ویکھ لے جدو سی پیاریاں دا غم وینے میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا میں ہاتھ بن کے گزارش کرنا چاہنا اللہ دی قسم ایک بندہ اپنے سکے پتر دا نکاح کرے نہ شادی کرے اگر او دا پتیجا دنیا تو چلا جائے جیڑے دن برات جانی ہے لوگ آکر یار کی ہویا تیرے کار اندر تے خوشی ہے تو کیوں نہیں خوشی منا رہا تو کیوں نہیں خوشی دے معاملات نو بہتر کر رہا اپنی بیٹے دی شادی نو کینسل کیوں کر دیتا ہی میرے ویرا پتیجے دی محبت غالب آ جام دیئے تے لوگ آکھ دینے لوگ کہیں دینے یار اصل وجہ ایوے اصل معاملہ ایوے اصل وجہ ایوے کہ میرا پتیجہ پتیجے دی غمی اندر میں پتر دا نکاح کرم تے میرا دل ہی نہیں کردہ
पुत्र दा निकाह भतीजे दी गमी दे मौका ते करन अंदर मेरा दिल ही नहीं करदा। मेरे कलमा पढ़न वाले मुसलमान वीरो तवज्जो करे आजे, अज अल्लाह दी कसम असी तवज्जो तुसी मेरी तरफ रखे आजे, जरा गौर करे आजे। अज असी मजबूर हां, असी केड़ी बात अंदर मजबूर हां, इत्थे ते अपने प्यारियां दी मोहब्बत बर्दाश्त नहीं, असी ते पैगंबर दे सहाबा दी मोहब्बत दी अंदर अल्लाह अकबर अपने आप नू उन्हां दी मोहब्बत दी अंदर इस कदर डाल लिया है ताकि उन्हां दे गम ते मुसीबत वेख के साडा दिल नहीं करदा ओ काम करिए जिहदे नाल साडी सहाबा दे अक्स काम आ जावे, उल्ट काम आ जाए। जरा गौर करे अजे, तवज्जो करे अजे। उधर आसमान दा सूरज चढ़ रहा है, इधर जमीन दा सूरज जेड़ा तलू, इधर उधर आसमान दा चन्न चढ़ रहा है, इधर जमीन दा सूरज जेड़ा गरूब हो रहा है। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम कह रहे ने अस्सला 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 व मा मलकत ईमानुकुम। लोगो नमाज दा ख्याल करे आजे, लोगो गुलामां दा ख्याल करे आजे। मेरे नबी पाक है गल्लां कहंदे कहंदे दुनिया तो टुर गए ने। ओए सोडी वाल दे रहन वाले आ कुरानो सुन्नत दे परवाने हो। हजरत अम्मी आयशा रज़ी अल्लाह तआला अन्हा समझांदियां ने इंज मेरे पैगंबर दे हाथ जेड़े ने नीचे आए ने, मेरे नबी दे सर मुबारक नू पकड़िया है। अम्मा जी ने इंज तकिए ते रखे आए, इंज मस्जिद नबी दे वल आईयां ने। मस्जिद नबी दा दरवाजा जेड़ा खिड़की ते पर्दा साइड ते करके कहन लगे, सहाबा इकराम इंज मतवज्जे होए ने बड़ी तेजी दे नाल की पैगाम ते फैसला हुंदा है। ते अम्मी आयशा दी आंखां च आंसू ने, रोंदियां ने ते आखदियां ने वे नबी तो परवाने हो जिदे इंतजार अंदर बैठे हो, ओ नबी तुहाडे दरमियान जुदाइयां पा के टुर गए ने। अल्लाह जानदा घर दे अंदर बाप दुनिया तो जाए, असा अखा ना मंजर वेखे ने, मावा दुनिया तो जान। अल्लाह कोलों दुआ करो, अल्लाह जिन्हां दे मापे दुनिया तो टुर गए, अल्लाह कबरां नू जन्नत दा बाग बना दवे। मेरी अम्मी ली भी दुआ करे अजे, अल्लाह उनकी कबर नू भी जन्नत दा बाग बना दवे। यारो जान दियो जिदू अपना प्यारा दुनिया तो जाए, एक पुत्र एक नू करे लग जांदा है, दूसरा दूसरी नू करे लग जांदा है। बेटियां बैठियां ने रोंदियां ने, अखां च आंसू बहांदियां ने। कोई उस नू करे लगा रोंदा है, कोई दूजी नू करे लगा रोंदा है। ते मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे परवानियां ने यह बात सुनी है ते इंज दीवारां नाल लगे ने ते रोना शुरू कर देंदे ने। यारा रोन क्यों ना, मेरे नबी ने ओ प्यार दिता सहाबा नू जेड़ा सहाबा नू अपने मापियां तो भी नहीं मिलिया। मेरे नबी ते रोंदियां नू सीने लान वाले, मेरे नबी ते यतीमां दे सर ते दस्ते शफकत रखन वाले। ते हजरत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु गुस्से दे अंदर आए ने, इंज तलवार पकड़ी है, कहंदे ने यार जिवें हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम ना कोई दूर ते गए सन, मेरे नबी भी रब कोल गए ने, आ जाणगे कुछ देर तो बाद। जिन्हें आखिया अल्लाह दे नबी दुनिया तो टुर गए ने, मेरी उम्र दी तलवार दे जिस्म तो सर जुदा कर दवेगी। दलाल नबूवत दी अंदर हुंदा है, मदीने दी अंदर एक मर्तबा सारा अंधेरा हो गया है। पता लगिया जदों मासूम दुनिया तो जाए, जदों नबी पाक दुनिया तो जांदे ने, गलियां रोशन नहीं करी दियां, बाजार रोशन नहीं करी दे, अंधेरा हो गया है। हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु बात कही है। उधरों हजरत अबू बकर सदीक भी आए ने। रस्ते अंदर एक बंदा मिले है, कहन लगा सदीक जिंदगी दे हर मोड़ ते नबी पाक दे नारे हो, अज तुहानू पता कोई नहीं तुहाडा साथी तुहाडा साथ छड़ के दुनिया तो टुर गए ने।
آپ جلدی دے نال آئے نے باہر سواری کھڑی کیتی اترے نے دروازہ کھڑکایا حجرے پاک دا دروازہ کھڑکایا تے اندر اجازتاں ملیاں نے اندر آئے نے تے میرے صدیق رضی اللہ تعالی عنہ دیکھیا میرے نبی پاک دے جسم اطہر تے جمنی موٹی چادر پئی ہے اوپر ہے تے میرے نبی دے چہرے پاک تو چادر نو اٹھایا ہے میرے صدیق نے میرے نبی دی پیشانی تو بوسا لے آئے سوڈی وال دے رہن والے قرآن و سنت پروانے اللہ دی قسم ہے منظر میں اکھاں نال ویکھے نے جدو اپنا دنیا تو جائے نہیں جے برداشت ہوندا جتنیاں مرضی جنہ مرضی بندہ سخت دل ہووے باپ دی میت پئی ہووے برداشت نہیں جے ہوندا پیار کرن والے دی میت پئی ہووے برداشت نہیں جے ہوندا میرے صدیق رضی اللہ تعالی عنہ نے میرے نبی دی پیشانی تو بوسا لے آئے اکھاں دی اندر آنسو نے اور میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو اگر مننا ہے کہ 12 ربیع الاول والے دن میرے نبی دی وفات ہے تے خدا دی قسم صدیق دی آنکھاں چوں آنسو تینوں میں بھی کھا سکنا صحیح البخاری چو آکھدے نے من کان یعبد من کانا منکم یعبد اللہ اللہ دے نبی علیہ السلام دا جدو فارغ ہوئے نے میرے ابو بکر صدیق تے سدھے مسجد نبوی دے اندر آئے نے صحابہ کرام نو ویکھیا کوئی ایک پاسے بیٹھا رو رہا ہے کوئی دوجی نکرے لگا رو رہا ہے کوئی تیسرے پاسے بیٹھا رو رہا ہے یارا رونا تے کی کرنا کوئی یمن تو مابے تے پین پئی چھڑ کے آئے اور تسی ایک گھنٹے یا 2 گھنٹے یا 3 گھنٹے واسطے مسجد دی اندر ہوندے ہو بچے کہندے نے ابا جی کتھے چلے ہو پترا میں 2 گھنٹیاں تک آنا بیٹا میں 3 گھنٹیاں تک آنا پترا میں 2 گھنٹیاں تک آنا اپنی کروالی نو کہنے کبرائی نہ دروازہ بند کر لے میں جلسے تے ٹھیک موڑ چلے میں کنگن پور چلے میں اپنی مسجد دی اندر ہونی در سن کے آیا تے میں آ جانا اور یارا ذرا غور کر کے ویکھی سانو پتہ سان 2 یا 3 یا 4 گھنٹیاں تک کر ٹر جانا ہے لیکن میرے نبی دے پروانے جنہ سارا کچھ قربان میرے نبی دیاں جتیاں تو کر چھڑے ہے ماپے بنے میرے پیغمبر صحابہ واسطے پائی بنے میرے پیغمبر صحابہ واسطے اللہ اکبر غور کرے آجے توجہ کرے آجے میرے صدیق روندے روندے مسجد نبوی اندر آئے نے اور مسجد نبوی دے حالات دیکھ کے میرے پیغمبر دا پروانہ صحابی سدھے میں میرے رسول تے گئے نے آگ دینے من کانا منکم یعبد اللہ اللہ دی عبادت یعنی جیڑا بندہ رب دی عبادت کردہ اللہ زندہ ہے اور اللہ ہمیشہ واسطے زندہ رہے گا تے نال قرآن دی سیت نو پڑھ دینے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِن قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقَلَبْتُمْ عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ نظر نہیں آئے سواری بھی چمچم تو بعد مر گئی زندہ نہ رہی کیونکہ ہویاں مدتاں ود کوئی آیا نہیں ہویاں مدتاں ود کوئی آیا نہیں کچھ پوچھیا تے حال سنایا نہیں ہویاں مدتاں ود کوئی آیا نہیں او پھیرا پھر کسے وطنہ وال پایا نہیں کچھ پوچھیا تے حال سنایا نہیں پڑھو لا الہ الا اللہ دس موسیٰ بن عمران کلیم کتے دس موسیٰ بن عمران کلیم کتے تے ساڑھے ہادی نبی کریم کتے میرے ویرو ہے چل چلی دا میں لائے اور میں گل موک دی مقامات اپنی گات نو ختم کرا اللہ دی قسم ہے میں صحابہ دی زندگی تیرے سامنے رکھی ہے مصطفیٰ دی زندگی دی آخری ایام تیرے سامنے رکھے نے اور اگر پھر بھی کسی نو شک
शक होवे जिदा दिल करदा जिथे दिल करदा है आए मेरे नाल मुबाला करके वेख लवे बहस मैं नहीं करदा लड़ाइयां झगड़े वालियां बातां मैं नहीं करदा किसे मौलवी नूं शक ते शुबा होए जेड़े चौक अंदर जिदा दिल करदा है जेड़े इलाके अंदर जिदा दिल करदा है ते मैं भी आ जावांगा मस्जिद के अंदर ऐलान करके खुदा दी कसम पूरे पाकिस्तान तुहाडे पूरे इलाके वास्ते मेरा ऐलान है अगर जे कोई कवे झंडियां लाना भंगड़े पाना नचना टपना मेरे नबी दी शरीयत है सहाबा तो साबित है नबी पाक दा अमल है उसनु कहा जी अमीन हैदरी दा ऐलान है दलीलां एक तरफ बातां बहस वासे यूके चुनाचे एक तरफ रख ले आज तू अपने मौकफ अंदर सच्चा है मुबाले वास्ते आ जा अगर नबी पाक तो साबित है भंगड़े पाना अगर नबी पाक दे सहाबा तो या शरीयत तो साबित है नचना टपना जलूस कढ़ना ते मैं दुआ करांगा या अल्लाह अगर मैं नबी पाक दी सुन्नत तो लोकां नू पिछे हटाना अल्लाह मेरा बेड़ा गर्क करे फिर दूजा मौलवी ऐलान करके कहे अल्लाह जे तेरे नबी दा अमल नहीं जानबूझ के बिदअत ते अमल करदा है अल्लाह दा बेड़ा गर्क करे मैं मुबाले दी सरेआम दावत देना जिदा जिथे दिल करदा है जिदों दिल करदा है जिवें दिल करदा है मैं कहना लड़ाइयां ते झगड़े नहीं कोई किसे नू ऐ ना कहे गुजरांवाले तू आके नवी गल कर गया मैं कहना पहली बात ते है वे कोई मौलवी मुबाले वास्ते आएगा नहीं अगर मौलवी आ गया तुहानू लड़न दी लोड़ नहीं तुहानू झगड़न दी लोड़ नहीं या मैं मर जाओ मर जे अगर मैं मर गया समझ लिया जे जिसने ईद मिलादुन नबी जलूस कढ़ना ठीक है अगर मैं सलामत रवा दूसरा मर गया मान लिया जे वो खुद भी झूठ है ए अमल भी शरीयत तो साबित नहीं जा मेरा ऐलान है अल्लाह दी रहमत दे नाल मैं पंजाब दे मुख्तलिफ इलाकियां दी अंदर सरेआम ऐलान फरमाया आओ जे किसे नु मान है मुबाले वास्ते आ जाओ अल्लाह दी रहमत नाल कोई आया नहीं हर बंदा जानदा है ना पैगंबर तो साबित ना कुरान तो साबित ना सहाबा तो साबित है अगर अमल ते मौलवियां दा खुद बनाया अमल है हकीकत नु सीने लगाओ सदा वास्ते बैठ नहीं रहना अल्लाह तो दुआ है अल्लाह अमल दी तौफीक अता फरमाए भाई अख्तर कह रहे हैं मेलियां दे हवाले दे नाल जाना या कोई चीज़ खाना मेरे नाकस इलम दे मुताबिक दुरुस्त नहीं बचना चाहिए कई साडे अहल हदीस नौजवान या बजुर्ग शौक नाल चाह नाल बच्चियां दे खिडौने लैन चले गए उतों चीज़ां लईयां खाधियां जदों तुसीं उत्थे जाओगे ना वैसे भी तो हर बंदे ने सोचना कि पता नहीं देखण वास्ते ही आया कोशिश करनी चाहिए कोई चीज़ां सानू वैसे भी मिल जांदियां जिस हद तक होए बचना चाहिए क्योंकि मेले कोई अच्छी चीज़ नहीं हुंदी ते जिन्ना भी इहदे तो बचिया जाए बचना चाहिए इहदे नाल जेड़े बकीया अहलुल हदीस ने उन्हां ते भी अटैक हुंदा है कि यार तुसीं ते इस चीज़ की नफ़ी कर दिओ तुहाडे फलाने नूं वेखिया फलां काम करदे आ फलां काम करदे आ अमल दे नाल ही इंसान की जिंदगी बनती है ए तुहाडे कोल मेला लगा है दुआ करो अल्लाह जी तो इन्हां दी छुट्टी ही करा छड़े अगर नहीं तो कम अज़ कम जिस हद तक हुंदा है बंदे नूं अपनी कोशिश करनी चाहिए अपनी पूरी कोशिश करो फिर फ़ायदा अज़म तफ़तवक्कल अलल्लाह अल्लाह दी सपोर्ट मांगो बचना चाहिए बीमारां वास्ते खसूसी तौर पर सारे अहबाब दुआ फरमाओ जितने बीमार बीमारां वास्ते खसूसी तौर पर दुआ फरमाओ अल्लाह सेहत अता फरमाए जितने बीमार ने अल्लाह सब नूं शिफा अता फरमाए और ख़ास करके बिलखसूस साढ़े हज़रत कारी साहब माशाअल्लाह देखो 11:30 हो गए ने मुहब्बत दीनी प्यार मुहब्बत बैठे ने तशरीफ़ फरमा ने अल्लाह पाक इन्हां नूं भी सेहत वफ़ीयत वाली नेक लंबी अल्लाह ईमान वाली ज़िंदगी अता फरमाए और जितने दुनिया तो चले गए अल्लाह सब दियां कब्रां नूं जन्नत दा बाग बनाए
کل جڑی فوتگی ہوئی ایک ماں جی اللہ پاک انہاں دی قبر نوں بھی جنت دا باغ بنائے اور خصوصی طور تے نال دعا کرو اے اللہ دا گھر ہے اللہ انہوں آباد فرمائے ماشاءاللہ جی میں سونا بنایا جینا اپنے دلوں نوں بھی سونیا کرو زباناں نوں بھی سونیا کرو تو امید انشاءاللہ کرو گے بھی کیونکہ انہوں آباد تو ہی کرنا ہے باہروں آ کے تے کسے نہیں کرنا اگر قاری صاحب اندر کو قاری صاحب تے ویسے ماشاءاللہ اپنی زندگی دا کچھ عرصہ گزارے ہے تے اے بھی تواڈے بیٹے نے کمی پیشی 101 کہ میں نہ میرے جے انہاں تو بھی چوکھیاں ہون گیاں اگر ہوئے بھی نہ پیار نہ پتر انج نہیں انج کر لے کوئی دوست ہے یار انج نہیں انج کر لے سانو تیرے بزرگاں دا بڑا حیا ہے ਇਹਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤਾਂ ਵੱਧਦੀਆਂ ਨਫ਼ਰਤਾਂ ਖਤਮ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਕਿਉਂਕਿ ਜਿਹੜੇ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਇਮਾਮ ਖਤੀਬ ਹੋਣਾ ਨਾ ਜਿੰਨੇ ਵੀ ਆਣਾ ਤੇ ਉਹਨਾਂ ਆ ਕੇ ਡਾਇਰੈਕਟ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮਿਲਣਾ ਤੇ ਜਦੋਂ ਤੁਹਾਡਾ ਉਹਨਾਂ ਨਾਲ ਅੱਛਾ ਪਿਆਰ ਹੋਣਾ ਨਾ تو انہیں جدوں محبت نہ ملنا انہیں کہنا یار انہاں دا بڑا اچھا گہرا تعلق ہے اللہ پاک تواڈے درمیان محبتاں نو پیدا فرمائے اللہ اخلاص نو پیار نو پیدا فرمائے اللہ جاندا مسجد ویکھی دی ہے نا ماشاءاللہ سونی خوبصورت تے اینوں اگر آباد نہ ہوئے تے پھر اننے روپیے لان دا فائدہ بھی کی تے کسے دی کمی ویکھ کے رب دا گھر نہیں چھڈی دا او دی اصلاح کری دی یہ تے پوری غور کریا جے نبی پاک علیہ السلام دی حدیث بھی ہے جے کسی اندر کوئی کمیاں نے نا کمیاں تے وہ دی خوبی ویکھ کے کمی نو بھول جاؤ بڑیاں کمیاں تے خصوصی طور تے نالے دعا کرو جڑے نوجوان ساڈے ساتھی دو چار میرے بیلی نے بڑے ہی قریبی انہوں نے پتہ ہے انہاں دے والدین اگے بھی گزارش ہے کہ نظر ثانی کرن کیونکہ جدوں اولاد جوان ہو جائے نا والدین دی ذمہ داری ہے کہ جلدی تو جلدی انہاں دا نکاح کیتا جائے اے معاشرے دے اندر زیادہ تر برائیاں اسی وجہ تو ہی نہیں بچی جوان ہو گئی ہے جتنی جلدی ہو سکتا ہے بہتر کوئی اچھا رشتہ دیکھ کے کرو بچہ جوان ہے جڈی جلدی ہو سکتا ہے بہتر ہوتا کوئی نہ کوئی دیکھ کے رشتہ کرو دینی اسلامی ماحول بناؤ کیونکہ عزت بڑی قیمتی چیز ہے جدوں ہلکا جا بھی داغ لگ جائے نا پتر ہوئے یا بیٹی ہوئے تے بندہ سر فخر دے نال چک کے نہیں ٹردا اس واسطے ذمہ داری دے والدین نے اللہ پاک سارے تے خیر فرمائے اللہ بھائی ذکا اللہ نہ ویکھو ذکا اللہ اللہ انہوں ذکر والا ہی بنائے اللہ دا ذکر کرے چلو دو بھی جی ہو جان تے اللہ مزید بہاراں پیدا کر دے ہوراں واسطے بھی اللہ خیر فرمائے الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اے اللہ سڑیاں چھوٹیاں بڑیاں غلطیاں معاف فرما اللہ سی بڑے گناہگار بڑے خطا کار اللہ تیری رحمت دے طلبگار اللہ اپنی رحمت دے نال سانو معاف فرما اللہ جتنے مسلمان مرد عورتاں بچے دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں نو جنت دا باغ بنا اللہ اسی مسجد خطیب حضرت مولانا قاری عبدالشکور صاحب مرحوم اللہ انہاں دی قبر تے بھی رحمت فرما اللہ انہاں دی آل اولاد نو انہاں واسطے صدقہ جاریہ بنا اللہ پئی محسن انہاں دی نانی دنیا تو ٹر گئیاں ہور بھی جڑے انہاں دے خاندان دے فرد دنیا تو چلے گئے اللہ سب دیاں قبراں نو جنت دا باغ بنا اللہ میرے سمیت جننے تیرے گھر اندر آئے کسے دی امی کسے دی ابو کسے دا بھائی کسے دی بیوی کسے دا شوہر جیڑا بھی دنیا تو ٹر گیا اللہ انہاں دیاں قبراں نو جنت دا باغ بنا اے میرے مولا تیرا گھر اپنے گھر نو آباد فرما اللہ نوجوان بڑا ہی پیار کر دینے اتھوں دے نوجوان بڑی محبت اظہار کر دینے اللہ انہاں دیاں جوانی اندر برکتاں عطا فرما اللہ پائی ناظم بڑا ہی محبت بڑا پیار جدا نام لئی اللہ ایک اپنی مثال ہے اللہ ساریاں تے اپنی رحمت فرما اللہ انہاں دیاں اولاداں نو نیک بنا والدین دا فرما بردار بنا اللہ جتھے اولاداں نہیں دیتیاں اللہ نیک اولاداں بھی عطا فرما اللہ جتھے بیٹیاں دیتیاں نہیں نیک بیٹے بھی عطا فرما اللہ بیٹے دی نعمت تو میں بھی محروم اللہ اپنی رحمت دے نال نیک بیٹا عطا فرما اللہ جتنے بیمار اللہ سب نو شفا عطا فرما اے اللہ ساڑے قاری صاحب نو قاری منظور صاحب نو بھی صحت و عافیت ایمان علی نیک لمبی زندگی عطا فرما اللہ انہاں دا سایہ ساڑے سراں تے دیر تک فرما تے صحت والا فرما تندرستی والا فرما شفا والا فرما
ایمان والا فرما اللہ جننے تیرے بندے اللہ کوئی انہاں اندر بیمار یا انہاں دے پیاریاں دے اندر بیمار اللہ انہاں تے بھی خیر فرما اللہ سونے جو ساڑے دل اندر نیک اللہ اچھیاں خواہشات اللہ اپنی رحمت دے نال پوریاں فرما اللہ سونے جتے بیٹیاں جوان نے اللہ نیک بہتر جوائی نصیب فرما اللہ جدوں اولاداں جوان ہو جان ماپیاں نو نینداں نہیں ہوندیاں اللہ جنہاں دے پتر جوان نے اللہ بہتر نیک اچھیاں نو عطا فرما اللہ اے میرے مولا جنہاں اج دے پروگرام دا اہتمام انتظام فرمایا پائی ناظم دے نال جڑے ساتھی جس بھی شکل اندر محبت دا اظہار کیتا ہے اللہ مالی طور تے یا ویسے بھج دوڑ محنت دی شکل اندر اللہ اپنی رحمت دے نال انہاں سارے آندیاں اللہ نیک دلی مراداں پوریاں فرما اگر اپنے کاروبار نے تے کاروباراں چے برکتاں بہاراں عطا فرما نہیں ہے تے بہتر اچھے کاروبار عطا فرما صلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد و صحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.